الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم علم یجدک یتیما فآوی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد درود پاک نہ پڑھیا جا سویر اخبار تے آ جانا ہے کہ پائی پھر والے ہیں درود پڑھیا سی بلکل مولویاں دے نعرے انہیں مہر دے جے تے چلیا مولوی دے نعرے ماریا پتہ نہیں کچھ لبنا کہ نہیں تے جیڑا مصطفیٰ تے درود پڑھ دینا اللہ بین منگے ہی سب کچھ عطا کر دیندہ ہے میں کہنا او بندہ کسے کام دا نہیں بیٹا موبائل دی لائٹ اگے مولوی کٹ چمکن دیا موبائل دی لائٹ بند کرو سارے موبائلوں دی لائٹیں بند کرو اے بند کرو لائٹ بچے درود پاک پڑھنا عبید اللہ اگے آئیوں نا اچھی اگے آؤ میرے کو درود پاک پڑھن دے نال جیڑی عبادت چ کمی ہوندی ہے اللہ درود وال ویکھ کے کہندا تینوں ویکھاں کہ یار وال ویکھاں جیڑی دعا چ درود پڑھ لیا ہے نا اللہ کریم فرماندے نے تینوں ویکھاں کہ یار وال ویکھاں جیڑی عبادت چ درود پاک نہیں او عبادت اللہ نو منظور نہیں تے جیڑے مجمع چ درود نہیں مینوں کیویں منظور ہو سکدا جدوں میں ہتھ اشارہ کراں تے درود پاک دی چھال لائے سینے ٹھنڈ پہ جے تے منہ وچ کھنڈ پہ جے اتنے بیٹھے ہو نا محبت دے نال میرے نال مل کے مینوں اور تہاڈے کول کچھ نہیں چاہیے صرف درود پاک اور مسلمانوں تبلیغ اللہ جاندہ کرنی پیندی کہ درود پڑھو کتنا افسوس دا میں انج کہاں گا شیم فار یو اور میں کیا کہہ سکتا کہ جیڑا انسان کلمہ پڑھ کے مصطفیٰ نو اپنا آخری نبی مان کے سڑکاں بلاک کر کے شیشے توڑ کے پمپ ساڑ کے مسلمانہ دے بچیاں دیاں اکھاں کھڑ کے عشق رسول دا دعویٰ کر کے تے پھر انہوں مولوی کوئے درود پڑھتے او پھر ہولی جی پڑھے سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے نکے نکے ہوندے سا کاغذ دیاں کشتیاں بناونیاں تے انہوں پانی جی سٹنا نا تے آکھنا بلے بلے میری کشتی جڑی نہ تور پئی ایڈ بلو کی کاغذ دی کشتی سٹ کے وچ بیا جے ہم پر نہیں بیگ بیکھے بھو گے نہیں بیاج کاغذ دی کشتی تینو ایڈ بلو کی پار نہیں لگا سکتی تے کاغذ دا ایمان تینو جنت لے جائے گا مصنوعی ایمان گلی باتی کتنی اجتماع ہے حضور ہونے میں انہوں کہا نا روڈ بلاک کرنا حضور دے نام تے انہوں آنا مولوی جی گالی کوئی نہیں ادھر آؤ جو کھوتا کٹنگ سب تو اگے ہوئے گی صحیح کہا سب تو اگے ہوئے گی مونڈ پالٹی منڈیر سب تو اگے ہوئے لونگ لاچی سب تو اگے ہوئے گی باواں تے بلیٹاں نہ نام لکھن والے بوٹے کوڑے پہلے وقت میں مراسی چھڑیاں مار دے ہوندے سی بوٹے کوڑے جنیاں چ وہ بولو دے صحیح چھڑیاں مار دے سن یہ پھر جنیاں جو پہے لب دے سی وہ آندے دو ہے کہ دے نار نہ کٹ لوے سیاپا پیندا اینو دو ہے ہن منڈے جناب کڑیاں دی خاطر باواں تے چھڑیاں مارن دے وہ آندی مار لا مینوں اور بتھیرے
ایک 1122 والا میرا یار ہے انہیں مینوں سینڈ کیتی پکچر منڈے نے بلیڈ مارے وہ بہت ہی ناڑ کٹی گئی تے جانو مگر پتہ لین بھی نہ آئی ہے کردار تے چلے ہو اینے بیٹھے ہو نا چاہی دا سی جدوں میں اشارہ کردہ تے درود پاک دی چھل آندی اور مینوں پتہ لگدا کہ تے کملی والے دا جنون بولدا پیا ہاں مدینے والے دا اے تاراں دا خوش کرو یار ادھروں ٹیلی کرن تھلے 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 سڑو تھلے کر چلو معزز سامعین حضرات جو میں بات کرنا ہے میں چاہنا ہے کہ اینا اجتماع ہے جدوں میں آدھا اشارہ کراں تے درود پاک دی چھالے باریاں کھولو ہاں کھڑکیاں کھول دیاں نہیں نہیں پکا نہ چلاؤ تسی بس اینا تو رہندوں میں نمونیاں کرونا مولوی میں تسی ان پکا باریاں کھولو اب بس مل کے پڑھنا ہے ہاں جنہیں دوست احباب آئے نے سارے درود میں آواز آؤ تو میں بولنا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد چلو کرسیاں لے تے نہیں بولے تسی تے بولے ہو تے کرسیاں نو آپ کہنا بھی نہیں کہ کرسی چ نشہ ہوں بندے اچھے بیٹھے ہوں باقیاں نو کچھ نہیں اے گوڑے چھڑیں گے لیدر جیکٹ چھڑ دے دو ہے گئے میرے کو لے جی جگواج ہما صلی تعالی ابراہیم کم زا کم سپیکر پنجاب سملی دے کار تک واج جاوے درود دی تے پتہ لگے در حضور دے نوکر بول دے پہنے ہاں اے حضور بائی باستے ذرا نا پتہ لگ اللہ جاندہ کٹا بڑا ہوں جے میں رستے چاہیں تے ذرا تیان نہ کملی والے محبوب دی نوکری چ پڑھنا تے ٹھنڈ پہ جاوے ذرا سرور آوے ہم جدوں میں آدھا اشارہ کرنا ہے تے پھر تساں اے اینی بلند اوے پتر واٹ از دس اوے پتر یہ کی ہے مرضی ہے تیری میں کی کہہ سکتا پترہ لیلن دی ٹوپی لا دے تھلے لاؤ لیلن دی احساس دے کر جاندے جی دی ٹوپی پا گیا تھا لاؤ لیلن دی ٹوپیاں لا دو تھلے لا دو جیڑی احساس اللہ جاندہ ہے لیلن دی ٹوپی پا کے ساس کر جا انہیں ہنوے امتریا میرا ناکی بڑھا دیتا ہی ہے تینوں کوئی چنگی ٹوپی نہیں لبی ہے تے مسیحتے لیلن دیاں پا کے ترے پھر دینے لاؤ اے پتر توسی بھی لاؤ جلدی کرو سر لا لیلن دی ٹوپی جلدی آوے کا سندھی ٹوپی میرے یار نوے چمک دی پئی کنی اے ہو جیاں ٹوپیاں سونیاں لو چلے آ جیڑی دفتر چ پا کے نہیں جا سکدا تے او دے دربار چ تینوں سونی لگ دی میریاں گلہ ہوندیاں سیدھیاں کھریاں جٹویر ہاں تے جے تسی سننا ہے نا ایک گھنٹہ میں صرف تقریر کرنی ہے صبح زور علیہ شکرگڑھ میرا پروگرام ہے میں راتوں رات پہنچنا ہے میں عشاء دی بعد جلسہ نہیں کیتے بھائی عبدالرؤف میرا یار ہے ربانی صاحب میں بھی لاہور چ خطیب تے بھی اکو روڈ تے اسی خطیب ہے تے میں کہا بھی یار سانڈو خطیب ہے تے میری وجہ تو ادھا جلسہ خراب نہ ہوئے پر یہ نہیں سی میں پتا بھی انہیں سجی بخوا کے کھبی مارنی ہے 11 بجے میں ٹائم دینا ہے تے کوئی نہیں ذرا تیان کرے سمجھانا چاہنا ہے جنہیں بیٹھے نا جدوں میں آدھا اشارہ کرنا ہے نا تے کیوں بھی ایڈ بلو کی تک تاڑی درود دی آواز جائے پکی گل ہاں کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد ٹھنڈ پاتی قسمیں جنہ میرے کہنے تے پڑھے آ جانا جے کدی آپ پڑھ دے نا تے اللہ نے بیٹھن اٹھن تو پہلا سب کچھ دے دینا اپنا معمول بنا لو جدوں حضور دی ذات تے درود پڑھن دی واری آئے میں لکھ کے دین لی تیار ہوں تسی درود پڑھنا شروع کر دو تویتاں تو جان چھوڑ جائے گی جادوگراں تو جان چھوڑ جائے گی اللہ مستجاب الدعوات شامل کر لو جڑی دعا کرو کر گے اللہ قبول کری جائے گا صرف انہوں پلے بنو ہاں سارے پڑھو درود حضور اتے
سائیں خود فرما دیتا ممی بڑا ملائک بھی ہیں بن دے انہیں ویچ قرآن فرما دیتا انہوں پتا سی کئیاں نہیں پڑھنا تائیوں ویچ نماز دے پا دیتا کہ نماز چتے پڑھن گئے نا ہاں جدوں بھی حضور دا نامی نامی آئے نا تے اللہ جاندہ ہے خبیب سولی چڑھے آئے تے ابو سفیان مکے دا چودھری سی اجے کلمہ نہیں پڑھے تے کہندہ اے نہیں کہہ دے کہ کملی والے نو میری جگہ تے کنڈا لگ جائے کنڈا کی شاہ کنڈا چوب جائے صرف او دی نکر ایک اگلی جڑی سول ہوندی او چوب جائے محمد کریم نو معاذ اللہ میری جگہ تے کہندے پھر تینو سولی تو لا دماغ تینو معاف کر تے کملی والے دا یاران دا سجنا اس جان نو چلے پونا ہے جڑی یار تو واری نہ جاوے اس جان نو چلے پونا ہے جڑی یار تو تے اس زبان نو چلے پانا ہے ڈکرے کرنے نے چار پونا ہے جڑی کملی والے تو نہ واری جاوے جدوں حضور دا نام آئے تو درود پڑھیا کرو گلیاں پھر دے تر دے درود پڑھی جائے کسے تویز آلے کل جان دی لوڑ نہیں رہے کسے کل دم کراؤن دی لوڑ نہیں رہے بلکہ جنہوں تو دم کریں گا اللہ انہوں میں شفا دے دے کرے گا اللہم بارک علی محمد وعلا آل محمد ہما بارک تعالی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید معزز سامعین حضرات صدر محفل زیواکار علماء کرام علامہ عبدالرؤف ربانی صاحب دیگر مضافات تو آنے والے مہمانان گرامی قدر دوستو بزرگو ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریف دی ذات پاک واسطے درود و سلام تاجدار مدینہ سلو قلب وسینہ ساقی کوثر شافی مخشر ہادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الاسمی والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب قید صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگین دلا تداد ریت ذرات نلو زیادہ پانی دے قطرات نلو زیادہ درختان دے پتیاں نلو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزان دے سانس نلو زیادہ درود السلام سب قید و آمین معزز سامعین حضرات آج میں دعا کرنا ہے جنہیں مسجد بناؤن چھے اے بھی لفظ کیا سی نا کاش ایتے مسجد بن جائے اللہ اس کاش دے بدلے انہوں جنت عطا فرمائے ایک کاش بڑی اچھی چیز کئی بندے نے کاش اے پلازا میرا ہوئے کوئی اندر کاش اے فارچونر میری ہوئے بی ایم ڈبلیو ٹی ایکس لینڈ کروزر ٹی ایکس ٹی زیڈ فارچونر ہیں الٹس کلٹس ہونڈا سوک ٹوٹا کرولا جی ایم سی میرکن اے میری ہوئے لیموزین اے میری ہوئے بندے خاشن کر دے ہاں سچی گا خاشن کریا کرو پر چنگیاں کریا کرو جیڑی دنیا چ بھی کام آوے تے آخرت چ بھی کام آوے کئیاں بندیاں دی خواہش ہوندی ہے میں خواہشاں ویکھیاں کئیاں دی اللہ جاندا او دی دکان چلن لگ پے نا انہاں دی خواہش ہوندی ہے دا پٹھا ہی بھائی صحیح گا چلے او دی دکان چلے تو او دے رزق دا داتا تو ایویں خواہش پوری پیڑی سوچ کے اپنا آخرت سوار تباہ کرن دے تیرا کام ہے انہوں ویکھ کے کمیں ماشاءاللہ لا قوت الا باللہ اللہ پاک تینوں بھی دوے تے مینوں بھی دوے
تاڑے نہ تو ٹرکاں لے چنگے نے پرانے دور بابے قائد اعظم دے دور دا بھی ٹرک ہوئے نا وہ دے مگر بھی لکھے ہوندا ہے حسد نہ کر اللہ تینوں بھی دے لکھے ہوندا ہے وہ پرانے 73 ٹرکاں دے مگر بھی لکھے ہاں میرے بھائیوں اللہ جنوں چاہے جو مرضی دے مل کے پڑھنا سرور آئے میں جنہیں بیٹھے ہونا سب ایک ہی پیغام دینا آیا ہے زندگی چے مشن بنا لو جیڑی رات اللہ رسول دے دین واسطے لگ جائے نا وہی رات گنیا جے باقی راتاں تے تینوں پھساؤن والیاں نے کئی بندے اتھے میسج بہ کے بھی کریے دے جانو پلیز ایک منٹ میں ابھی آیا بات جلسے دے وچوں اگوں نکل کے جان دینے پھر کئی مسجد دے وچ بہ کے بھی جانو منو کر دیں سچی گل اللہ جاندہ سیدھیاں گلاں پر جیڑا بندہ او دے دربار چاہ کے بھی او دے نہ جوڑ نہیں نہ سکیا تے سمجھو او دے وچوں اللہ نے ایمان کڑ لیا ہیڈ بلو کی دے جا کے بندہ آکے نہ میں پیاسا ہے تے منن چاہندی ہوتے پانی گندہ ہوتے کڑا آبے زمزم دیا نہرہ بگن دیا سارے لاہور دا موتر ہوتے جمع ہوندہ ہے سچی گا چیف جسٹس صاحب نو میں سلوٹ پیش کرنا ہے عزت ماب جسٹس ثاقب نثار صاحب نو کہ انہیں چنگا جناب جی مگر لگے نے کہ اے صاف پانی دیا کچھ کرو اور جسٹس ثاقب نثار صاحب دا ایک کام کوئی عام نہیں جے قیامت نو سب تو پہلا سوال نعمتاں دے وچوں پانی دے بارے سوال ہونا ہے کہ تو سب پانی ضائع کنا کیتا سی تو میں تہاڈے واسطے فائدے لئی بنایا سی تو سب ضائع کنا کیتا سی کٹھے کر رہے چلے ہو پانی بہت بڑی نعمت پتہ کڑی نعمت خلیفہ ہار رشید بس جا رہا سفر تے وقت دا عالم کول سی تے انہوں کہن لگا بھی میرے کول مانگ کی منگنا انہیں کہا جی میں تے او دے کو نہیں کدی منگیا جڑا دین والا ہے اگے انہیں میں تھوڑا کچھ دیتا جڑا مو دے کول ہور منگا ایسے شاکر بندے بھی تے گئے نے نا جڑے اللہ کول بھی منگن لگیا سنگ دین وہاں دے نے اگے ہی بڑا کچھ انہیں دیتا ہے کتنا وہ بندہ صابر شاکر ہوئے گا جنہیں لفظ کیا ہوئے گا کہ اللہ نے اگے میرے تے تھوڑی کرم نوازی کی تھی اللہ ذرا گل سننا لی بڑی قیمتی بات ہے وہ کہندہ بھی چلو میں تانوں ایک گل پوچھاں کہندے جی پوچھو کہندے نے تجھے سفر تے جاؤ تاڑی سواری تے روٹی پانی ہوئے وہ اٹھنی گواج جاوے تے اوتھے تانوں کو ادھا گلاس پانی دا دوے اے گلاس دینا سے ادھا گلاس پانی دا دوے یا پورا یا ادھا تے تسی انہوں کی دو گے کہندے میں انہوں ادھی بادشاہی دوں جنہیں میری جان بچاؤن لی میں نے پانی دیتا تے کہندے نہیں جی اللہ نہ کرے پانی پی کے تاڑا مسانہ بند ہو جے تے پشاب نہ آوے بن پہ جے تے تسی ہوتے کیم لبو تے لبے کوئی نہ جیڑا تانو اس ٹائم ایک پوڑی دوے تے تسی وہ پوڑی کھاؤ تے تاڑا پشاب کھول جے انہوں کی دو گے کہندے جی ادھی باشی انہوں دے دا تے کہن لگے پانی رب نے بنایا حکمت رب نے دیتی یقین تینوں صرف انہیں پانی اللہ دا بنایا پیش کیتا ہے تو انہوں ادھی بادشاہی دیتی ہے جنہیں پانی بنایا تو وہ دے واسطے آج تک کی کیتا ہے کدی غور کیتا ہاں پھول نگر والے ادھے گلاس دا مول ادھی بادشاہی پائی تے پانی اوہی جسم چو خارج کرنے واسطے پھر انہیں ادھی بادشاہی مول پا پوری بادشاہی پانی دے عوض دے دیتی پہلے پین واسطے بعد چو خارج کرنے واسطے منو دسو اینے بیٹھے جے اینے مسلمان بیٹھے جے ذرا ایمان نہ دسو ذرا سوچ کے کہ او عالم کتنا ولی اللہ ہوئے گا جنہیں ایک حاکم وقت نو سوچن تے مجبور کر چیف جسٹس ثاقب نثار عام انسان نہیں ساڑھے ملک دے قاضی القضار اور انہاں جڑا بیڑا اٹھایا میں سلوٹ پیش کرنا ہے جیڑا کام آج تو پہلے مشرف صاحب نو کرنا چاہیے دا سی اپنے دور حکومت او ایک جسٹس صاحب کر رہے نے چلے ہو پانی نہیں تے سمالیہ نو پوچھو تھار دیلا میں فوٹا باس تقریر کرن گیا مروٹ اوتھے لوگ مٹیاں چ پانی پھر کے جالی نال پون کے پانی پیندے نے کھا لیا تے تسی یہ تے ٹوٹی کھول کے بیٹھے نے دے کوئی بابا کہے نا پتر ٹوٹی بند کر دے تیرے پیو دی مزید سچی گا ان بابے نو سیدھا ہو جاندے کیوں تایا انج نہیں تایا ایتھے آ جرا میرے ادھر ہو چل ادھر چل تایا نو اگے کر
تایا تے کام دا بندہ ہے جڑا مولوی دی آنا ہاں میلے وہ دیر کا بندہ ہی کوئی توجہ بھئی اینے بیٹھے جے کنے بندے وعدہ کر دے جے کہ اسی انشاءاللہ ڈیم بناؤن چے چیف جسٹس دا ساتھ دماں گے انشاءاللہ پاویں 10 روپیے جمع کراؤ تے کراؤ گے نا انشاءاللہ ہاتھ کڑے کر کے وعدہ کرو بینک چ کرایا جے بینک چ نیشنل بینک چ جاؤ ہر بینک چ جاؤ چلے آپ جانو مانو نو روز دا 100 دا لوڈ کرا دینا ہے تے آن والی نسل واسطے تو پانی لی 100 دا بیلنس نہیں کروا سکتا قسمیں ہم منڈے اپنی فیس دے وچوں اگلیاں نو اپو دا موبائل لے دیں دے تے پیو نو آندے نے میری جیب کٹی گئی ہے تو کئیاں نو کٹ کے کھامے تیری جیب کٹی گئی ہے گلی باتی اللہ جاندہ مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھوا لے میرے مدنی تاجدار حلیمہ دے راجدار دا کلمہ پڑھوا لے میرے رب کریم نے فرمایا اے ودوں ہاں دے چرے والیا واللیل دیاں ظلفاں والیا ماندان دے کاجل والیا عالم نشہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامیم دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر کے سن والیا وما رمیتا از رمیتا ولیکن اللہ ارماد دین پاک مالیاؤ وما ینتقوان الحوادیاں پاک بنیاں والیاؤ قدن را تقلبا وجہ کا قسمہ دے چرے والیاؤ یاسین والقرآن الحکیم دے تاج والیاؤ اے کملی والیا سونیا محبوبہ حرما جی رب جلیل حکم کیے عزیزان من جدو امام عالی مقام حسنین دے نانا جاننا پیار کرنے والے ہو میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والے ہو میرے کملی والے محبوب دی آمد آمد عرض کردہ پیا مسلمانوں کاف کندیاں مزلان پیلیاں سر بہد اللہ میرے حل ویکھنا آپ کندیاں مزلاں پیلیاں سر تے جدو میرے محمد لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی خودوں اجے گوئی ہوئی سی شمشام اس مٹی نو پانگ لگے مدنی اس مٹی نو پانگ لگے جیڑی مدتان دے اگے ای موئی ہوئی سی تے آیا سارے جہان دا جانے بن کے اے تھوڑی ساؤنڈ دی آواز کم کر بچے کم تھوڑی بس ہے نا مجمع اے بولے آیا سارے جہان دا جانے بن کے جدہ جدہ نبی ہو بولے باقی انہا نیلہ پڑی جائے آیا سارے جہان دا چانے بن کے جدی ویچ بیبل پیش گوئی ہوئی سی اور بعض لوگ کہندے نے جی ایل دیس 40 سال تو بعد نبی من دے چلے اساں 40 سال تو بعد کی من لے اساں دین نہیں پڑھے نہ چنی دی نہ چگے دی نہ گورے دی نہ بگے دی اساں جنوں مرشد منے آئی وہ گل کردہ ہی آدم تو بھی اگے دی ہے اساں جدہ کلمہ پڑھیا نہ چنی دی نہ چگے دی چگا سمجھ دے اور جدے چول پوانے انہیں گلیاں جو چیز ونڈی دی ہونی تے چولی کر لینی تے ماں نے آگنا وے نکھا اپنے سویرے پاک گیاں وردی ہمیں چول بڑے سوادی سے چولی جی چول پوا لینے ہون سیاپا چلے ہے ریڈی میڈ بولو یہ ہون سیاپا چلے ہاں وہ دو نہیں سی وہ دو نہیں لبنا تے نال دے کرو پانڈا لے کے چول پوا لینے چاچی میں دے جاؤں گا ہون ہم ترے پانڈے بھی رکھ لیں دے ہون تے گوری ہو رہے نا وہ دو لوکی نال دے کرو پانڈا لے کے چول پوا لیں دے اینا ہوں دا سی چنگا دور
ہوں تو بھائی نال دی سواری کو لے کے نہیں کھانا چاہیے، جب پی لو تو سیٹ تے ہی سو جو، اگلے جیباں کھول کے کہاں جاندے ہیں۔ ہوں تو کوئی حال ہی کسے کو کھان پین دا کوئی دور نہیں رہ گیا۔ مل کے پڑھنا پیار نال عرض کرنا چاہ رہا میرے کمنی والے نبی نو ماننے والو، میرا نبی آیا ذرا تیان میرے وال سرکار مدینہ دی آمد آمدے عرض کرنا چاہ رہا عزیزان من، میں اس گھڑی نو بھی سلام پیش کرنا میں جس گھڑی کمنی والا پیدا آیا ہے، جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، سارے کہنا ہے جس سوہانی گھڑی چمکا طیبہ کا دوش دل ابرو زے ساعت پہ لاکھوں سلام۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء نو ماننے والوں، بھئی یہ مکسر نہ زیادہ ہوئی کو چلے، زیادہ مکسر ہے بندیاں نو سمجھونا مقصود، جڑے والے کمنی والے محبوب دا کلمہ پڑھن والے ایکو نال چلے بس، دو سرکار مدینہ دا کلمہ پڑھن والے میرے مدنی تاجدار ایتھے چلے، سرکار مدینہ دا کلمہ پڑھن والے جڑے والے امام عالی مقام سیدہ شعاب علیہ جنہ دے نانا جان ماننے والو، میرے کمنی والے محبوب دی آمد آمدے سرکار شکم مادر دے اندر آگئے نہیں، ربی دا مانا بہار ہنداوے اول دا مانا پہلی بہار ہے، جڑولے کمنی والا شکم مادر دے اندر آگیا تیرے میری ماں آمنہ دے کولوں ویران جناب خوشبوان لگ پیانے، عرب دے تاجدار دے کولوں خوشبواریانے، جڑولے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں سردار عبدالمطلب کہندے نے، سردار عبدالمطلب کہندے نے آمنہ عرب دے رواج دے مطابق بیوہ عورتاں خوشبوانی لاندیاں، بیوہ عورتاں خوشبوانی لاندیاں نے، مگر جڑے والے جناب تیرے کل خوشبواریاں نے آندیاں نے آپو جی میرے کل خوشبواریاں نے، میرے لال جان ناویں جاننی ہے میری بٹیا، پہلے سورے نوانو لال کہندے سن، ہوندے سورے ایڈے امترے نے نوان چڑیل کہندے ہوندے سورے تے بڑے امترے، اللہ ہدایت نصیب فرمائے، پہلے سورے نوانو تیاں سمجھ دے ہوندے سی توجہ میرے وال جڑے والے کمنی والے محبوب دے دادے دی نظر پئیے، عرض کردہ پیا مسلمانوں سرکار مدینہ دی مانو کہنے نے آمنہ تیرے کل طرح طرح دیاں خوشبوان دیاں نے، ابو جی ابو جی ابو جی میرے لال او میرے بنا جی بیٹے دی عزت لے کے بہنوں والیے بولتے سی بابا میں خوشبوان کی کرنیاں نے جدا سہاگ لٹیا جاوے ایتھے چن منور صورتاں دن دے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا ہجے منو نہیں لتھا چاو ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹاو بیوہ عورت دی زندگی چنیری کل جاندی ہے، اللہ جاندہ جنہیں کدی بچیاں دیاں گلاں نہیں سنیاں نوان دیاں نوکر بن جاندیاں نے، اگر سر دے تاج مار جن بیوہ عورتان دی زندگی بڑی مشکل ہوندی ہے، متاج بن جاندیاں اولاد دیاں متاج بن جاندیاں رشتہ داران دیاں، خامد نال اینی بہارے جڑیاں پہناں دی گل نہیں کدی سن دیاں، عرض کردہ جنہیں کدی پہناں دی گل نہیں سنی ہوندی، خامد نہ اینی بہار ہوندی ہے کدی پہناں دی گل نہیں سنی ہوندی، ایدروں خامد دیاں اکھاں میٹن دی تیرے، عرض کرنا چاہ رہے ہمیں پہناں کو زکاة لینی پہ جاندی ہے، اونا پنویاں کولوں زکاة لینی پہ جاندی ہے، جنہ دے نال شریکے چے بندہ اکھاں چے اکھ پاک کے ترداوے، سر دے تاج نہ بڑیاں بہاراں دیاں نے، بیوہ عورتان دی زندگی بڑی مشکل ہے، اور ویرا پھول نگریہ میرے نبی فرماندے نے جڑا بیوہ عورت دے سر تے ہاتھ رکھ دائے شفقت دان اس بندے نو کار بیٹھے عمرے دا سواب لب جاندہ ہے، جڑا بندہ بیوہ عورت دے سر تے ہاتھ رکھ دائے قیامت نو عرش عظیم دے سائے تلے، اللہ دے نبی فرماندے نے عرض کرنا چاہ رہے ہیں امام الانبیاء نو ماننے والوں میرے مدری داد بھی پھول نہ پھینکو گفتگو سنن دو جڑے لے گلاں بڑیاں قیمتی نے سنن والیاں نے، عرض کرنا چاہ رہے ہمیں بیوہ اور جڑے لے دنیا دے ہوتے بھئی توجہ تسی میرے ور رکھو یار پلیز اس طرح دا کام نہ کرو، بڑیاں گلاں سنجیدہ میں تاڑے سامنے رکھنا چاہنا ہے، بیوہ عورت دی زندگی بڑی ازمیش، بندہ ایک دن مردہ ہے، بیوہ عورت روز مردی تے روز جیون دیئے، ایک زندہ لاش بن جان دیئے، بچے جوان کر دیئے،
لوگوں کئیاں بیوہ عورتاں دے بچے چرسی بن جاندے نے کئیاں بیوہ عورتاں دیاں زندگیاں چ سکھ نہیں آندے کئیاں دے بچے ڈاکو بن جاندے نے باپ نہ بڑیاں بہاراں ہوندیاں نے میں ویکھیا جے کئی بیوہ عورتاں لوکاں دے پانڈے مانج مانج کے بزرگوں پوٹے کسا لے دیاں نے تے پھر بھی زندگی چ سکھ نہیں ملدا بیوہ عورت دیاں بد دعاواں نہ لیا کر بیوہ عورت نو ستان والے کدی سکھی نہیں وسے اللہ دے نبی فرماندے نے اللہ پاک فرماندے نے جڑی عورت بیوہ صبر کر لوے انہوں جنت دینا میں اپنے تے واجب سمجھ لینا ہے جڑا نبی نہ آدمی اللہ تے راضی روے او دیاں اکھاں دا مسئلہ نو بنے تے پریشان نہ ہوئے شکوہ نہ کرے تے اللہ دا نبی نے نو جنت دینا میں اپنے تے واجب سمجھ لینا ہے نبی نے بندے تے بیوہ عورت دیاں گلاں ذرا دھیان نہ سن میرا بیوہ عورت تیرے کر کم کر دی ہوئے بدبخت و انسان ہے جنہیں ایک ویرا دنیا چے بیوہ دے پیڑ چو پیدا ہونے والے در یتیم نبی دا کلمہ پڑھے آئے تے وہ بدبخت جڑا بیوہ تے ظلم کرے وہ بدبخت انسان ہے جڑا بیوہ دا خیال نہ کرے کدی سوچیا کر میرا نبی ایک بیوہ دے پیڑ چو تشریف لے کے آیا ہے یہ دا کلمہ پڑھے آئی اللہ جاندہ ذرا غور کرنا ذرا تیان دینا احمد مجتبہ نمانے والو بیوہ عورت دیتے جڑا ظلم کردہ سوچے میں جس نبی دا کلمہ پڑھے ہوئی تے ایک بیوہ عورت دے پیٹ چو دنیا تے تشریف لے کے آیا ہے ذرا سوچنا تیرے کر بیوہ عورت کم کر دی ہوئے انہوں لتھے لتھائے کپڑے نہ دیا کر چھوٹے ہوئے کپڑے نہ دیا کر ٹوک لگے کپڑے نہ دیا کر بلکہ انہوں نوے سوٹ دیا کر تے سجدے پہ آ کر یا اللہ شکر اے دی جگہ تے میری بیگم نہیں کھڑی اے دی جگہ تے میریاں بیٹیاں نہیں کھڑیاں اے دن کسے تے بھی آ سکتا ہے چنگے پلے ویرو بندے بائی پاس تے چڑھ دینے چنگے پلے چڑھ دینے تے گڈی واج دیئے تے شام نو پھوڑی ویس جان دیئے اللہ جان دے درد والے لفظ نے سننا ذرا تیانل بیوہ عورت تیرے کم کر دی ہوئے بیوہ عورت تیرے کم کر دی ہوئے ویرا جدوں تیرے کر منگنی ہوئے شادی ہوئے یا گوشت پکے یا پاوے پکڑ یا حلوہ پوڑی دا ناشتہ لے آمیں تے پہلی پلیٹ چپا کے انہوں دیا کر کہ جا اپنے بچیاں انہوں دے آؤ اللہ جاندہ ہے او دے واپس آن تو پہلا سخی ارشان دے رنگ لا دے گا پر میں دیکھے ہے اسی کتنے ظالم ہو گئے ہیں مسلمان بیوہ اور سارا دن کم کر دیئے تے شام نو انہوں آنے ودیا کٹیا اپنے بچیاں لی دے آؤ وہ دس ہے تو کلمہ جس نبی دا پڑھیا ہے وہ در یتیم نبی ہے تو یتیم نبی دا کلمہ پڑھ کے یتیمانو ودیا کٹیا کھلاوے میں تینو کیویں مسلمان مننا واربا تیرے کرم نوازے کیا باپ نو جگرے دیتے گڑی منگیاں کوئی داری نہ دیوے انہیں مرلے نہ لا دیتے لگیاں کوئی دارا نہ دیوے انہیں بینکی نہ لا دیتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن بارن سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے اجے نبی پاک دنیا تے آئے نہیں بابا گیا 6 سال دی عمر ماں چلے گئی 8 سال دی عمر میرے نبی دی یتیمی مکی نہیں میرے نبی دے دکھ مکے ہی نہیں میرے نبی دنیا تے 8 سال دے ہوئے دادا بھی چلے گیا میرے نبی دا دادا عبدالمطلب کہنے نے ابو طالب تو عبداللہ دا ماں جایا ویرے اب میرے یتیم محمد دی باں پھڑنا پہلو ماں دے ہاتھ وچ بائیں پھر دادے دے ہاتھ وچ آئی پھر چاچے دے اچھے کملی والے محبوب دا دادا دا ابو طالب میرے محمد نو کندہ نہ لگ کے رولا دیوی انو ماں یاد نہ یاد دیوی
اینو باپ یاد نہ آندے وی اینو دادا یاد نہ آندے وی ماپیا باج بچے رل جاندے اتو آواز آئی ہوئے گی عبدالمطلب تیرے پوترے نو کیویں میں رلن دے مانگا ایتے یتیمانو گل لاؤن والا بن کے آیا ایتے ڈگیانو ٹھان والا بن کے آیا جڑو کملی والے محبوب نو ماننے والا سردار ابو طالب آندے بابا میں پتیجا پالانگا جگ مسالہ دے گا چاچے نے اخیر کر دیتی ہے ہر فرقے دا مولوی مسالہ دے گا ہر گروہ دا مولوی پکھے بند کرو جیسا ہر فرقے دا مولوی گوائیاں دے گا جلولے کملی والے محبوب نو ماننے والا پھول نگریوں گل سنن والی ہے اللہ جاندہ بڑی وڈی گل سمجھے ہون لگا میں ذرا پلے بن لو اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہتے پتر ہاتھ سی رکھ دا میں سارے چالا دیتے بڑھا ہویا جس دم بابل پترا منجا بوئے تے ڈایا کھڑ کر کے جد پتر لنگیا کلیجہ پھٹن نوایا جا پترا سگی چوس اسا لکھیا جولی پایا جو سوچیا سی تاڑے بارے تسا مول نہیں پایا بابل مویا جس دم لوکو پترا رولا پایا 18 گزاندہ کپن سمایا شریکے ویچ تمایا بابل مویا جس دم لوکو پترا رولا پایا لکھ لگا جے بابل یوتے وی سا آیا اللہ جاندہ مرنے اتے بابل ویرو وی سا آیا جانک میں جہلا پترا اج بابے دا مولے پایا لٹھا کرنڈی بوسکی کھدر جرسی جیکٹ خوب سمایا ایک لاویں تے دجا پاوے انہیں ذرا دریگ نہ کمایا جنہیں مانو روایا انہیں عرش ہلایا دل پہ عہدہ دکھایا انہیں سوخنی بایا پڑھ کھول کے قرآن کہتا رب رحمان پڑھ کھول کے قرآن کہتا رب رحمان کہہ گے نبی سلطان فرمان وکران شان سب دی ہے یارو آپو اپنی فرما پہ آندہ شان وکران ماں پہ آندہ شان وکرا وکرا ماں پہ آندہ شان وکرا جنہ تینو بولنا تے چلنا سکھایا ہے پھلاواں کو جنہ تینو گود کھڑایا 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 ہے تپاں میں تیریو چھاں بن جاندے نے مکہ تے مدینے والی تھاں بن جاندے نے چوچے نو ایل پوے نا ماں دے کھمبا تھلے ہوندے انہوں پتا ماں دے کھمبا چی امان ملتی مکہ مدینے چوی امن والی جگہ توجہ نہ تینو بولنا تے چلنا سکھایا ہے لواں کچھ نہ تینو گود کھڑایا ہے تو پاویں تیری چھاں بن جاندے نے مکہ تے مدینے والی تھاں بن جاندے نے حج مول نہیں پایا منجا بوئے گڈایا راکھی ڈنگران دی بایا وہ تینو شرم نہ آیا گندا بستر وشایا دبکا بالا کو مروایا وہ جن ایم میں کرایا تینو لاڑا بنایا کدی سوچیے ہوں ادھر کی کر
اللہ جاندہ رہتے آن میرا نبی یتیم نبی آیا وے عرض کرنا چاہ رہے ہمیں تیان کرینا حملی والے نبی دا کلمہ پڑھ دے پہ جے منو اینا جواب دے آجے گلہ تے عشق رسول دیاں ربی لول چکیتیاں جے جی میں ربی لول چ مصطفیٰ نمان لے آئے منو سوچ کے 10 کلمہ یتیم نبی دا پڑھے آئے کنے یتیمانو اپنے بیٹے ورگی نوی جرسی لے کے دیتی جڈی مہنگی اوڈی مہنگی برینڈ دی 9,999 10,000 دی جرسی تو لے ہونا ہے برینڈ دی کدے لی اپنے بیٹے لی کہ ایدے تے بور نہیں ہوں دی تے یتیمانو لنڈے چمینا لے کے دیویں تے نہ رکھ لیا عاشق رسول نہ رکھ لیا محب رسول نہ رکھ لیا غلام رسول تیرا کردار کس طرح دا بن اللہ جاندہ جس نبی دا کلمہ پڑھے آئی علم یجد کا یتیمن فآوان اللہ جاندہ پھر جس نبی نے یتیمان دا خیال کیتا اللہ شان کی دیتی تیری میری امی جان آبدہ زاہدہ فرماندیاں نے حضور ایک دن عبادت کر رہے پیر سجے میں کیا سونے آؤں تانو عبادت دی کی لور تسی تے مسومن ان الخطا گلتیاں تو پاک میرے نبیان دینے آفالا کونو عبدن شکورا میری عائشہ تو میریاں عبادتاں ویکھیاں نے سخیدیاں سخافتاں نہیں ویکھیاں مکے دے یتیم نو کائنات دا سردار بنا دیتا ہے جنہیں ایک یتیم نو ساری کائنات دا سردار بنا اس رب دیاں سخافتاں نہیں ویکھی اینا مجمع بیٹھا ہے اے سردی آئی ہے کنیاں نے کیا بھی میں نوی جرسی اپنے بچے لی لئی ہے تے نوی پانجے لی لئی میں بخاری مسلم چ پڑھے آئے جڑا بندہ بغانے تے صدقہ کردہ انہوں صدقے دا ثواب ہے جڑا اپنے پانجے پتیجے یتیم غریب تے صدقہ کردہ ہے انہوں نال صلہ رحمی دا بھی ثواب ملتا ہے تے ایک میں عرض کراں گا کسے یتیم بچے نو پانجے پتیجے نو اپنے بیٹے دی لتھی جیکٹ نہ دیویں اس سکول چ کھیڑ دے ہونگے تیرا بیٹا کہے گا یہ میری ماما نے اس کو دی یہ میری ہے بچے دے احساس ہر ایک دے کے جیسے ہوندے نے سارے بچیاں او دی انسلٹ ہوگی اس یتیم دا دل ٹوٹ گیا تے عرش تے جے رب دا ٹوٹ گیا تے ویرا گل لکھ لا تو رب نالوں ٹوٹ جاؤنا میں ہر ایک دے اندر احساس جنہیں کیا اس بچے دا کوئی قصور نہیں ہو بچہ ہے دے کل عقل نہیں تیرے بچے دی جیکٹ چھوٹی ہوئے دور کسے غریب نو دیا کر پر اپنے پانجے نو نوی لے کے دے تاکہ تیرا بیٹا نہ کہہ سکے یہ میری ماما نے تم کو دی اپنے بیٹے آندے لتھے محلے چوی نہ دیا کر دوسرے پیڑ چ دیا کر محلے دے بچے پاک کے تیرے بچیاں نہ کھیلن گے ہونا تے نظر تیرے بیٹے دی پہ گی تے بیٹے کہن گے یہ میرے پاپا نے اس کو دیا یہ میں نے ڈالا ہوا تھا میرا ہے بچے بچے نہ گل کر لین دینے پوری کلاس چو دی انسلٹ ہو جائے گی 10 یتیم دا دل ٹوٹے گا مصطفیٰ نے تیتھو تک فرمایا سی گوشت بھی لے کے آنا ہے ہڈیاں بوئے اگے نہیں سٹنیاں کوئی یتیم دیکھ کے نہ کبھی کاش میرا بابا ہوتا فروٹ لے کے آویں پردے چلے آیا کر کسی یتیم دی نظر نہ پہوے پردے چلے کے آیا کر حج دی تقریر پلے بن لاؤ علم یجد کا یتیمن فآوان میرا نبی در یتیم بن کے آیا ہو اے
कुर्सी 2 फुट दी एनू पुट कहंदे ने एनू पुट कहंदे ने इत्थे तेरे बेटे बेटियां खड़े इत्थे तेरे पांजे भतीजे खड़े इधर वाले कपड़े फड़दे सिलवटां पैंदियां पापा मुझे 5000 चाहिए पापा मुझे 10,000 जिवें पहुंचे साडे उच्चे वेखदा है मौलवी दे पहुंचे किथे ने साडियां दाड़ियां वेखदा है साडियां पगड़ियां वेखदा है ओ जिन्ना मुसलमानां तू सानू जारी वेखदा है कदी अपने अंदर वेख तेरे 2 फुट ते यतीम खड़े ने तेरा उन्हां नाल की सलूक है इत्थे तेरे बेटे बेटियां खड़े ने मरबानी साहब पहुंचे बड़े वेखदे ने बंदे ए बंदे दाड़ियां बड़े वेखदे ने ए पगड़ियां दाड़ी मैं रखां मैनू सवाब है पगड़ी मैं बनना मैनू फायदा है पहुंचे उच्चे करांगा मैनू फायदा है नहीं करांगा सजा मैनू है तेनू कोई सजा नहीं गी पर मैं सवाल करना है जिदन तेरे 2 फुट ते यतीम 5 भतीजे ईद तो प्यासे रह गए ईद ते चंगे कपड़े ना पाए एदा नुकसान पता किन्ना पूरी उम्मत मुसलमानू के रहमत आलम नबी यतीम नबी दा कलमा पढ़न वालियां दा करदार ए 2 फुट दे फासले ते यतीम खड़े अल्लाह जानदा है दरां दे पापा मुझे 5000 चाहिए पापा मुझे 10,000 चाहिए पापा मुझे 10,000 चाहिए तेनू गुस्सा नहीं आंदा तू जेब चो बटवाई फड़ा देना है इधर 2 यतीम 5 भतीजे खड़े ने नजरां झुकियां ने इंज बाजू फड़ सकदे ने इंज बाजू फड़ सकदे ने पर बाजू नहीं फड़दे उन्हां नू पता है ए बाजू मेरे बाबे दा नहीं ए बाजू मेरे बाबे दा नहीं छोटा जरूर है पर अल्लाह ने दिल च पा दी ये बाजू तेरे बाबे दा नहीं जे 300 देवे ते फिर भी राजी 500 देवे ते फिर भी राजी जे 1000 देवे ते फिर भी राजी ओए लोको जे 500 देवे इना जिद नहीं कीती मैनू 600 चाहिदा है इना जिद नहीं कीती मैनू 400 चाहिदा है इना जिद नहीं कीती अल्लाह जानदा है मेहमानां ने ग्रामीए कदर इना जिद नहीं कीती मैनू 1100 चाहिदा है किवें जिद्दां करन इन्हां नू पता है साडियां जिद्दां पूरियां करन वाला फूल नगर दे कब्रस्तान च जा सुता है इसलिए ते कहना है जिदन तेरे भरा दे बच्चे यतीम होवन कुर्बानी दे 2 बकरे ले आवे एक अपने बूए ते बन्या कर एक कोई यतीम दे बूए ते रात बनाया कर सुबह उठ के खुश होणगे मेरे नबी ने फरमाया है जदों बंदा बंदे दी दावत करदा है वीरा सुन लो ध्यान नाल अल्लाह अर्श ते बैठ के मुस्कुरा पैंदा है जदों बंदा बंदे नू खाना खिलांदा है यतीम दे बूए ते वीरा बच्चे ने बकरा 1-2 एक लिख ला गल ध्यान दे नाल 1-2 बच्चे ने हो सकदा तेरे बूए ते बच्चा कबूल ना होवे जेड़ा यतीम दे किले ते बने सखी लेके ला के पुलिस रात दियां सवारियां बना देवे हादा तेरे किले ते भी जान वंडिया तेरे वेड़े च भी जाना है बेटा तवज्जो मेरे वल पर जड़ा यतीम दे वेड़े च वंड देवेगा सखी वेखदा पिया है चलो उन्होंने पता जरूर है कि साडे चाचे ने लेके दिता है अब्बल मैं कहांगा पता ही ना लगन दिया कर सिर्फ तेरी भरजाई नू पता होवे रात अंधेरे च किले ते बन के आया कर नीयत ए होवे सुबह उठ के वेखण खुश हो जाणगे जदों तेरी नीयत ए होएगी अरशां ते रब खुश हो जाएगा पहुंचे बड़े वेखदा है मौलवी दे पहुंचे उच्चे ने कि नहीं दाड़ियां बड़ियां वेखदा है एदी दाड़ी किस तरह दी पगड़े बड़े वेखदा है नमाजां ते बड़ी नजर रखदा है मौलवी किनियां नमाजां पढ़दा है एदे रकू किस तरह दे ने चलिया जिन्ना मेरे ते मौलाना वल वेखदा है कदी इना दाएं बाएं दे यतीमां वल वेखे सखी अरशां दे रंग ला देवेगा मेरे वाल वेखेगा ओदा मैनू फायदा है मैं तेनू वेख के अगर पहुंचे उच्चे कर भी लवां मैनू अजर कोई नहीं मैं हजूर दी सुन्नत समझ के उच्चा करा ते फिर सवाब तेनू विखा के मैनू की लभना है चलिया तेरे कोल ते तेरे जमन वालियां नू कख नहीं लभदा तू उन्हां नू भी कंड करके सौ जाना तेरे कोल किसे नू खेल लभना तेरे कोल की लभना तेरे कोल तो जनाब हर वेले नुक्ता चीनियां चुगलियां बखेलियां तुसी मौलवी वेख लो मौलवी दी इच्ची बिच्ची लोकां नू दसदा फलाना मौलवी आइंदा फलाना आइंदा फलाना आइंदा तुसी किसे मौलवी कोल बैठ जाओ तुहानू पूरी सूरत यासीन पढ़ के सुनाएगा
پوری سچی گل میں کی کسے کل بہ جاؤ مولوی دی تانوں برائی کر کے سنائے گا میں لوکاں نو سمجھا رہا ہے کہ لوکاں ول نہ ویکھو آ 2 فٹ تے تینوں وکھا رہے ہیں تو رب والا کنا کوئے اے 2 فٹ وہایا ہے اینو فٹ کہندے نے اے دیکھو اے فٹ تے اے اگلا فٹ ایتھے تیرے بیٹے بیٹیاں ایتھے لوز نعرے مار دے جے حضور در یتیم پیدا ہے تے تو کی سکھیا در یتیم کولوں تیرا کردار سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں تیرا اپنا کردار کس طرح کدی غور کیتا صرف جلسے سن کے نعرے مار کے کرن تور جانے کدی انج دے کم کر اوتھے رات کوئی آنڈے ویچدا ہوئے 1 وجہ ہوئے ادھروں گن نال لویں حالات خراب نے باہر نکلیں آنڈیاں والے نو آواز ماریں پتر کنے آنڈے رہ گئے جی میرے کو 9 رہ گئے نے 9 ہی مینوں دے دے پر آنڈے لین تو پہلا نیت کرنی ہے 5 گھنٹے جا کے سویں گا وہ سو جائے گا اللہ تیری عبادت لکھ دے گا انہوں سکون لبے گا 5 گھنٹے ہو سکتا 2 گھنٹے بیچ دا پھر 9 آنڈے نہ وکن رات دا 1 وجہ 12 بجے تو نکلنا ہے تیرے بچے دے منہ تو رضائی ہٹی ہوئے تو اٹھ کے رضائی اتے دینا ہے وہ بھی تے کسے دا بچہ ہے کدی انج دا کردار اپنایا کر کلیچ نکل کے روانی صاحب انج دا کردار اپنایا کرو کوئی چاولے کھوکے تے بیٹھے ہو وہ ہوتے ویکیا کر کیڑا غریب بندہ چاہ پی رہے ہیں کھوکے والے نو کہیں یہ دیکھو پیسے نہیں لینے جے بہتا غریب ہے تے مہینے دے پیسے میں دوں انہوں دسنا بھی نہیں چاہ میں پیا دیاں گا کدی پھول نگر دے شیر چوک چ کھڑا میں جتے شیر لگائے سیرے مزدور لین جاویں علمیہ جے دے کا یتیمن پاواؤ ایک یتیم لبے سارے چوں تو آنا میں چھوٹی عمر دے بچے نو کار چے کام نہیں لاؤنا انہیں کی کرنا ہے انہوں پوچھ پتر تیرا بابا ہے نہیں جی میں یتیم ہے انہوں دسنا بھی نہیں کہ میں ترس کھاتا ہے انہوں گھر لے ہونا ہے انہوں آن کے مستریاں نو کہنا ہے ایس بچے نو چڑکنا نہیں کام کرن دو جنہ کرے ٹھیک ہے ایک وڈیرا بابا کھڑا ہے انہوں لے ہونا ہے مستری آکے یار یہ بندہ انہوں کام نہیں ہوندہ چھوٹا منڈا ہے ایدے کل کی ہونا ہے انہوں آکے تینوں نہیں پتا میں یتیم نبی دا کلمہ پڑے ہے اے بھی یتیم ہے اے بھی یتیم ہے جدن تیرے بچے سکول پڑھن جان میرے 5 بتیجے یتیم ہو جن بیکن ہاؤس ڈی پی ایس ایل جی ایس پیٹ لائٹ 10 پیرڈ لاہور گرامر سکول مہنگے سکول چھڑن لگن نہیں بچے اللہ نہ کرے میں لاہور جاواں مانگے جاندیاں گڈی وجے شام نو لاش میری کار پھول نگر آوے پترے دن میرے جمعیاں تے بھی آ سکدے نے چھیتی کرو سکول جاؤ کیا کلا ہاتھ تو نہیں ہو سکدا کلا ہاتھ تو نہیں ہو سکدا تے سجا کھبے نو توندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا انہوں کہنا پتر یہ دن میرے ہاں تے بھی آ سکتا پر میرے ہوندیاں تو سکول چھڑنے مینوں نہیں برداشت کتنے بد نصیب مامے چاچے نے جنہ دیا دکانہ تے یتیم پتیجے نوکریاں کر دے چاواں ڈھوندے اور نکمیاں چاچے آؤ تیرے نوکر ہور بھی بن سکدے نے ایک کسے کو نوکری کرے ربانی صاحب میرے دوستو ایک کسے کو نوکری کرے اگلا زیادہ رحم کھائے گا یتیم میں تیری بڑی تے ہو دیتے میں نہ رکھے گی نا تانو نکیاں نو پالے آؤ چلیا سواد تا دے اس یتیم نو کمیں پتر صرف باپ نہیں دکھا سکتا باقی ہر تصویر بن کے وکھاواں گا
پھر میں تیری مسلمانی ویکھا کہ تو کس طرح دا مسلمان صرف پہنچے ویکھنے کیا گٹے ننگے گئے ایدی وال کس طرح دے ایدی داڑی کس طرح دی ایدہ لباس کس طرح دا ایدی گڑی کس طرح دی ایدہ کار کس طرح دا اے دیگ لاؤں دا اے تجر پڑھ دا اے فجر پڑھ دا اے شام پڑھ دا اے عشاء پڑھ دا او چلیا ساریاں نمازاں پڑھ کے تینوں نال دے بابے نو کدی پچھنا نصیب نہیں ہے بابا تو ایکو سوڑ چھ 10 نمازاں پڑھ لی ہیں تیرے کل نماز سوڑ کیوں نہیں تو کدی نال دن پوچھے صرف نمازاں ٹھونگے مار کے دے چل میرے پائی پجندی کر کلمہ پڑھ کے دسو اس موضوع دی ضرورت ہے کہ نہیں ہے کران دے کار ٹپران دے ٹپر بگڑے پہ اللہ جاندہ توجہ میرے وال کل سمجھانا چاہ رہا سا کلا ہاتھ تو نہیں سکدا تے سجا کھبے نو توندہ او ویران باج محمد بخشا کون کسے نو روندہ عزیزان من جدو کمری والے محبوب ویرا عید پڑھان جا رہے نے 2 یتیم نظر آئے اجے میں بولن دیا علم یجد کا یتیم فآوان اللہ نے اپنے نبی نو یتیم پیدا کر کے تے ذکر ساری دنیا تے بلند کر دیتا ہے چلیا تیرے کل یتیم دی رشتہ نہیں میں دیکھے 21 سال میں یتیمی دیکھی یتیم دا رشتہ کوئی نہیں پوچھدا یتیم دا کون رشتہ پوچھتا یتیم دا مکان کیویں بندا تینوں کی یتیم دی سکول دی تعلیم کیویں ہوندی تینوں کی پتہ او میرے پترو اپنے بابے دے ہاتھ چومیا انہاں ہاتھاں دے چھالیاں چ تیریاں یاشیاں ہی یتیماں نو پوچھ رول کھول کے سب کچھ بن خود رول جان عمر تو پہلو بڈھے ہو جان میں نے ایک یتیم ملیا میں کول پیار کیتا میں پتر تو تو کام کرن ہاتھ چومے نا آدھا تسی اڈے مشہور مولوی تے میں گناہگار میں پتر نہیں تو جنتی بچہ کافران دے بچے بھی جنتی نے جب تک بالغ نہ ہو تے میں پتر تینو تے چوم لیا کوئی گال نہیں تو ہاتھ چومے نا میں چھالے پیر تے میں پوچھیا پتر تیری عمر تے لکھن پڑھن والے تو ہے تے کام کرنا پھر بچہ نہیں رویا پھر یتیمی اندر رویا پھر ساری ورک شاپ رو پئی کہتا مولوی جی ساڑھا کام کرنے والا قبران چی جا سکتا ایتھے بھی ایک نکتہ یاد آگا حضور دی پوپی سگدھات کا دیانی ختیجان میرا یتیم محمد ایک پتیجہ ہے میرا یتیم پتیجہ محمد کریم ہے میرا یتیم پتیجہ ہے پھوپیاں ہون تے اسیاں تے آن کرے آجے پیرو میں اولڈ ایج ہوم ادارہ کیوں بنایا ہے اس ساتھ سے گربت ٹرسٹ ادارہ بنایا میں کیوں یتیماں غریباں مائیاں بابیاں کیوں بنایا ہے میں دیکھتا لوکاں دے حالات لوکوں گل سن لو بڑی وڈی بڑی قیمتی بات دراتیان آج ایک چینہ دے بزنس مین نہ میری ملاقات سی ان میں کمیں لائے میں کہا پلاسٹک دیاں جتیاں ادھروں لے آیا کر کوئی جمیٹریاں لے آیا کر تے گریب بچیاں نو دیا کر گریباں دی بستی جا کے جتیاں ونڈیا کر کسے مسجد دے بوئے اگے کلو کے نمازیاں نو کیا کر جنہیں نمازی جتیاں لے جا سکتے ہیں لے لو میں جتیاں لے کے آیا کسے غریب بستی چ جا کے جناب جی لے جا کر ویرا جناب چلگوزے پستے جنہ بچیاں ساری عمر پستے دا نام نہیں سنیا انہاں یتیماں نو چلگوزے کھوایا کر 5000 دے کلو نے غریب دے بچے نو چلگوزے کتھوں لب دینے جتنی یتیم نو چلگوزیاں دا پیگڑ دیویں گا اس یتیم بچے غریب بستی چ چلگوزے کان گے ارشاد رحمان کہے گا میرے دا خیال کرنے والیا میں تیرا خیال کیوں نہ کروں جدن حلوہ پوڑی کھانا ہے تینوں کدی یاد آیا میرے ملے چ کتنے یتیم حلوہ پوڑی لے کے انہاں ناشتہ صبح نو تیرے بچے قریب بیٹھ جائیں تے کدی سوچے ہی کہ میرے ملے چ بیوہ عورتہ کتنی
کدی ہفتے بعد انہوں نے بھی ناشتہ دے آیا کر شاپر وی آئی پی لے کے تے بوا کھڑکا کے کہنا پہنا گفٹ صدقہ نہیں، وہ تے صدقہ سخی نے لکھ لے تاکہ وہ دا جذبات بھی مجروح نہ ہو، انہاں دی انا اندر عزت نفس بھی مجروح نہ ہوئے۔ انہوں چپ کر کے اپنی بیگم نو کہے، انہوں نے کہو آج تاڑا ناشتہ ساڑھنا کدی چوک چ برجی چ جایا کر گراؤنڈ چ بیٹھ کے جننے ہوتے ستے ہون ساریاں چ بیٹھ کے ایک برکی انہوں نے پہلی کھوایا کر پھر آپ کھایا کر۔ منو دسی ناصر مدنی صاحب ایسے نسخے تو بعد میں اللہ دے کنے قریب ہویا۔ اپنے گھر بہ کے کھانا تے بڑا سوڑا اللہ جاندہ توجہ میرے وال گلہ بڑیاں درد والیاں جے سمجھ آ جاون۔ علم یجد کا یتیمن پاواؤ، میرا نبی در یتیم بن کے آیاؤ، سامنے کھڑے نے دو یتیم بچے، میرے نبی نے گال نہ لائے بچیوں کیوں کھیر رہی دل دن کپڑے نہیں پہنے۔ حملی والے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، یا سیدی یا حبیب اللہ، آقا جی آقا جی آقا جی حملی والے آسی یتیم ساڑی ماں کہندی تاڑا بابا کپڑے لین گیا ہے، تسی کھیڑاو عیدی مل جائے گی۔ حضور نے گل لائے آقا سی تے یتیم تے تسی کیوں روئے جی؟ پترو جڑی مارکیٹ چی تاڑا بابا کپڑے لین گیا ہے، محمد دا بابا بھی اسے مارکیٹ چی گیا ہے، تسی تے ہو جے جنہ بابا ویکھیا ہوئے گا، میں او یتیم نبی ہیں جنہیں بابا ویکھیا بھی نہیں۔ عرض کرنا شیر بڑا قیمتی تیان کرے آجے، اللہ جاندہ تیان صدانا باغی بول بول بولے، صدانا باغ بہاراں، صدانا ماپے حسن جوان صدانا صحبت یارا۔ کملی والے نے گل نہ لایا پترو آؤ در یتیم دے گل لگ جاؤ نا، تیرے نارل کے جمن والا ویرے میں او یتیم جدی پہن بھی کوئی نہیں، تسی دکھ سکھ پھول دے پیج، میں او یتیم جدے نار پہن بھی کوئی نہیں، نارل کے جمعہ ویر بھی کوئی نہیں۔ میرے نبی آن دے ذرا گل نہ لگ جاؤ نا، آؤ ذرا مل کے پیار کریے گھر لے گے۔ فرمایا فاطمہ اینوں نے سونے کپڑے پہنا دے جے اپنے بابے دید چونیے، میرے حسنین دے جوڑے پوا دے۔ آدھی ابا جی خیر، آدھے نے پترا تیرے باپ نے اکھاں یتیمی چے کھولیاں میں، اے دو شہزادے یتیم نے، انہاں دی عید نہ ہوئی تے میری عید کس کم دیئے، آؤ چلیے۔ عرض کرنا چاہ رہے ہیں مینوں کلمہ پڑھ کے داسو تیری مسجد دا امام فوت ہو جے، کنے نے جدے مگر 50 سال 20 سال نمازاں پڑھیاں تے کدی او دیاں تیاں نو عید کلی ہوئے کہ او دا باپ مر گیا تے ساڈا استاد سی تے استاد پیواں بجا ہوندا ہے، جے او نہیں تے اسی عید دے آئیے۔ کسے امام مسجد دیاں بیٹیاں نو کدی ٹین کے ہودا چینی سیویاں پھیونیاں لے کے ٹانگے تو رکشے تو اتر کے بوا کھڑکایا ہوئے، پہن میں مسجد تو آیا ہے، تیرے باپ نے سانو پتر سمجھ کے پڑھایا سی تے او نہیں تے اسی تے تیرے پڑھائے گئے دی بوا کھڑکایا کر۔ سابیاں کدی نے ماما بنیا ماما ہی ماما ہوندیاں نے، پاپیاں کدی نہیں ماما بنیا ماما ہی ماما ہوندیاں نے، پھپھیاں کدی نہیں ماما بنیا ماما ہی ماما ہوندیاں نے۔ ماپیاں دے گھر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے، ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال، تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے پیراں نال، او ہوئی ویڑا تے او ہوئی ویرے او ہو تیری جائیاں نے، او ہو ویڑا تے او ہوئی ویرے او تیریاں جائیاں نے، تیرے ویڑے وچ
جے کھیڈن والیاں ہویاں اج پرائیاں نے بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویریاں کوریاں پائیاں نے اس ویڑے دا پوچا مارن والیاں اج ہویاں اجنبی پرائیاں نے تیریاں جمیاں رون ایتھے آکے تک تک روانے اج روندیاں نے تیریاں جائیاں گر آجا مینوں کلمہ پڑھ کے دسو نبی تے رستے چو یتیماں نو بازو پڑھ کے گھر لے جاویں تیریاں سکیاں عیداں دے رات تک دے تو عید دین نہیں جاندا نبی کریم تے رستے چو رستہ بدل لو نبی پاک تے رستے چو رستہ بدل لیندے نے میرے بچوں میرا دھیان کرو کل بڑی دعا کراواں گے انشاءاللہ صحت واسطے اللہ سب دیاں ماواں نوں صحت رستے چو رستہ نبی نے بدلیا تے تیریاں بہناں تے ویرو عید تے ترسدیاں رہندیاں اللہ میں کراں گا انشاءاللہ سب لی ذرا دھیان تیریاں تے ترسدیاں ہی بلکہ سساں میں نے مار دیاں نہیں ایڈی ساؤ ہوندی تیرا بھرا نہ کو پیچھے عید لے کے آندی چلیا تو تے پہنا دے سکھ چلے پا دینا کی 500 دی عید 200 دی تے پہنا پتہ کون اے 5 گز دا سوٹ لے کے نہیں جاندا تے انہوں ایتھوں فون جاوے نا پہن میں پائی پھرو بول رہے ہیں تے کتے فون جائے جڑاں لے ایڈ بلو کی اوتھوں فون جاوے بی بابا ویر خیر پہن جڑا ویر در نہ بولدا نہیں اج اللہ نو پیارا ہو گیا تے ٹیلی فون بند ہون تو پہلا دیئے ویر مینوں ماڑی نہ سمجھیا جے ویر دا کفن میں لے کے ہن تو 5 گز نہیں لے جاندا اور 18 گز لے کے تر دی چلیا میں تے جیوندیاں نو نہ ملا تے او مویاں نو ملدی اوے مویاں تو کوئی لالچ ہوندا اچھی بول مویاں تو کوئی لالچ میں حسین دی بہن آندی ہے سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ ہر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں ویرا کدے قیامت نو حسین دی ماں فاطمہ نو نہ کہہ نہیں لوکاں دیاں پہلا کفن لے کے اوندیاں نے میری بہن نیڑیوں لنگ گئی سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کڈاواں اج قبر میں تیری بہن بڑی مجبوری تو تے پہنن زندہ نہ پلے در یتیم نبی ہے دھیان کریا جے گل بڑی وڈی میرے نبی نے سواری تے پہن بٹھائی ہے ہلی چھیما تے پہن نو آندے نے پہن سواری تے ویر میں نہیں اچا ہونا تینوں مرشد مان لیا ہرما نہیں اج مول پاؤنا جڑی ویر نو لوری دتی سی بٹھایا نا جڑے ویلے سواری تے ترن لگے تے پہناں دی ویر اینا سامان لدن دے ہیں اینا سامان حملی والے فرمایا پہن اکھا ترس گئیاں ویڑا ترس گیا ماں جائی ویکھی نہیں ویڑے نے آئی ویکھی نہیں اج پہن آئی ہے محمد پہن توڑے گا جگ مسالہ دے گا صلی اللہ جیڑے والے کملی والے محبوب ہینو ویکھیا علم یجد کا یتیمن فاوا چلیا تو کی سمجھے ہے کہ در یتیم نبی یتیم پیدا ہو کے تے انہیں کیا یتیمہ دا خیال نہیں کیتا تینوں کی پتہ یتیم پہن سواری تے بہن تے میرے نبی اندر پہن میں کیا چیمہ لینڈ کروزر V8 TXT Z فارچونر BMW فورنگ اوڈی GMC میرکن گڑیاں الٹس کلٹس کیا سزوکی ساریاں کٹیاں کر کے کملی والے دے ڈاچی دے پیران دی خاک تو وار دواں جنوے ڈاچی حضور دی توری تے میرے نبی آندے پہن میں تینوں بھی دیا کر دے وہاں سواری ترن لگی مصطفیٰ دی میرے نبی دی پہن ویکھیاں نا مصطفیٰ رون لگ پہ
تے انج روئے جویں بچے روندے داڑھی ہنجوانا پر گئی پہنا دی ویرا کیوں رویا ہے کہندے نے پہن مدتا بعد آئی سا دس پھر کدوں آئیں گی جگ جیودیاں دے میلے کیڑا فون دا دور سی مصطفیٰ نے فرمایا پہن 65 ورے تیری عمر ہوگی 55 ویر دی ہوگی جگ جیودیاں دے میلے چلے ہو تسی خالی یتیم مکہ صرف موضوع سنن دی آج تک کی رکھی مصطفیٰ آئے یتیم بن کے کی مسئلہ ہے لکھا آئے یتیم بن کے ذرا تیان کرے آجے میں جنیاں گلہ سمجھا رہے ہیں نا آج پھول نگر چنو دل چ لے کے جاؤ مصطفیٰ دنیا تے جے آئے نہیں توجہ میرے تے ماں دے پیٹ چ یتیم مکہ تے عرب دیاں لوگ عورتاں کیا تڑے کو خوشبو ہوں دادا کہندا آمنا تیرے کو خوشبو بیٹا موبائل چھوڑ اور گفتگو سن تیرے کو خوشبو ہوں کہنے لگی بابا میں خوشبوواں چلے پاؤنیاں نے جدا سہاگ لٹیا جاوے تے رہی گل پیار دی بابا مینوں رب کعبہ دی قسم ہے میں خوشبو نہیں لائی پر ایک دن جاننی ہے جس دن دا بچہ شکم مادر چایا وے میرے کول خوشبویاں دیاں رہندیاں نے جس دن دا بچہ شکم مادر چایا ہے میرے کل خوشبوئیں ہی ہیں حضور اجے ماں دے پیٹ چ تے میں کیا ماں جی اے تے شکم مادر چ تے خوشبوئیں دیاں نے تے او نبی ہے جتھوں لنگے گا حضرت نبی نے عبداللہ بن ام مکتوم نو پوچھنا نہیں پوے گا مٹی سونگ کے کہے گا ادھروں حسین دا نانا گزر کے گیا ہے مٹی سونگ کے کہے گا انس کے اندر میں نبی پاک دے کولوں گزریا میرے نبی نے فرمایا بیٹا انس کتوں خوشبو لئی سونیا میں غریب کتوں لینی ہے تسی ایک دن آرام فرما سو میں تاڑا پسینہ ڈبی چ بند کر لیا بیٹا توجہ میرے ول میں تاڑا پسینہ ڈبی چ بند کر لیا دھیان کر کے بیانا بوٹھی تے کھائیں گا توجہ میرے ول رکھنی ہے میں بڑا سخت مولوی ہے اس مسئلے چ اللہ رسول ول جدا دھیان نہیں ہوندا ان میں بڑی مرمت کردا ہوندا توجہ رکھنی ہے دھیان رکھنا ہے اللہ جاندا وے دھیان کری بڑی قیمتی بات ہے اللہ تو جو میرا دھیان ہو گیا انتا ڈے وال میں ویکھدا پیاسا ہو دا میں قدرہ تھوڑا جا میں جی موڈ بان لواں تے پھر میں اپنے ریڈار تے سارے لے ہونے نے ان میں ویکھنا میں ذرا دھیان رکھے آجے بڑی قیمتی بات سی حضرت امام الانبیاء نو ماننے والو جڑے ویلے کہندے میں بیٹھنا نا میرا مکھن ہے ہاں نہیں میرا چاننے تھے وہ نہیں وہ بزرگوں انج لگی پھر وہ گلا جی صاحب میرا پتر ہے نا تے پترہ نو سمجھا نہیں سکتا بچہ میرا پتر ہے اللہ اس بچے نو صحت والی زندگی دے وے بچہ ہے میرا حیاتیاں مانو ایسا بینا غصہ نہیں چنگا ہوندہ حضرت امام الانبیاء نو ماننے والو کوئی گل نہیں ادھر جیڑولے کمنی والے محبوب نو ماننے والو کمنی والے محبوب نے ویکھے آنا انس تیرے کو خوشبو آندی سونیا میں خوشبو نہیں لائی میں پسینہ لایا ہے تسی ایک دن ادھر ویکھو انہیں خوشبو ویکھی ہے جدو پسینہ لے آؤ نبی پاک نے ویکھے آنا مصطفیٰ دا پیارا پسینہ ڈبی دے ویچ انس ہے تے پسینہ ہی ہے کہندے نے سونیا میں عید دے دن لایا سی خوشبو دے طور تے کملی والے نے فرمایا بیٹا نسی مینوں انج لگدا سی جویں جنت چ کستوری دے ہلے آ رہے نے اینی خوشبو سی مصطفیٰ میرے نبی کریم دے چہرہ مبارک تو پسینہ لتھا تیان کرے آجے جدو پسینہ ایک نبی دا یار سی مدینے انہیں دعوت کیتی مدینے دے ویچ بولو کدے جی کیتی مدینے چ دعوت کیتی مصطفیٰ دی تو مصطفیٰ دی دعوت کرنے والا بھی بڑا انہیں نبی پاک دے اکرہ پسینہ نہ اپنے رمال نہ لا تو دے کار پراؤنا آگے انہیں پراؤنے حضرت انج پونے دے ویچ روٹی رکھی پراؤنے تے روٹی رکھی اگے تو انہیں کیا یار تیرے کل میری روٹی بھی نہیں چنگی تو پونا بھی گندہ رکھے آگے انہیں کہا کوئی گل پونا پڑھ کے انہیں تندور چ سٹیا آگ بالدی پئی نہ ہاتھ سڑیا نہ رمال سڑیا جڑے والے بار کٹیا نے کیا سجنا سمجھ نہیں آئی نہ رمال سڑیا نہ ہاتھ سڑیا ہے اللہ جاندا گل بڑی وڈی نہ ہاتھ سڑیا نہ رمال سڑیا وے کہندا سجنا
اے تے تندور دی آگے اس رمال نو تے دوزخ دی آگ بھی نہیں سار سکتی انو محمد عربی دا پسینہ لگائے صلی اللہ ہو انو حضور دا پسینہ عالم نشرہ دا سینہ تیرا اتر پسینہ مل کے پڑھنا پیار نہ سارے دی آواز ایک جیسی ہوئے عالم نشرہ دا سینہ تیرا اتر پسینہ حضور دے پسینہ نو ذرا اتر کو رل کے عالم نشرہ دا سینہ تیرا اتر پسینہ مل کے عالم نشرہ دا سینہ تیرا اتر پسینہ پڑھو عالم نشرہ دا سینہ تیرا اتر پسینہ ویکھ کے خوشبو تیری مستی پھلانو چڑی میرے کملی والے شاہا سو جا کڑی دی کڑی نبی سونے کریمہ تیرے در یتیمہ تیرے ویکھنے نو خلقت بوئے تے کڑی گل سونے دی من لے قسمت ہو جے کھری گل مدنی دی من لے عزت ملے گی بڑی میرے کملی والے شاہا سو جا کڑی دی کڑی حضور دا مکڑا پسینہ خوشبو والا میرا نبی جتوں لنگے مٹی خوشبو والی بن جاوے ترجمہ انج کر لئیے محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی بڑو بہار اندر بہار اندر بہار اندر سارے پڑھنا مل کے زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی محمد مصطفیٰ آئے بہار اندر الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم اے اللہ جتنے بیٹھے ہیں سب کا خاتمہ بالایمان فرما اللہ قرضداروں کے قرضے دور فرما مرضداروں کی مرضیں دور فرما مولا دکھیوں کے دکھ دور فرما پریشانوں کی پریشانیاں دور فرما جو میں نے بیان کیا اللہ اور مسلمان کے دلوں کو نرم فرما ہر مسلمان کے دل میں اپنے پیارے حبیب کی سچی محبت نصیب فرما اللہ شرک و بدعت سے محفوظ فرما ہر مسلمان کو اپنے حبیب کا سچا مرید بنا جو بیمار ہیں شفاء کاملہ عطا فرما علامہ عبدالرؤف ربانی صاحب اور بھائی دا کی نام ساتھی جی نے کرایا آئی علامہ محمد لقمان سلفی صاحب اور اس مسجد کے نمازی دوست احباب اللہ سب کی محنت قبول فرما بڑی محنت کی اس بچے نے دن رات لگا کر اللہ اس کی دن دگنی رات چگنی عمر میں برکت پیدا فرما اور اس مسجد کو قیامت تک آباد فرما اس کے آباد کرنے والوں کے گھروں کو آباد فرما صلی اللہ